بلند صلوات محمد و آل محمد. صادق آل محمد فرماندے جڑا بندہ ساری رات تے خوش ہو کے درود پڑھدا ہے اودے رزق وچ کمی نہیں آ سکدی. بلند صلوات سارے آقا والی خراسان شاہ مشرق رضا مولا فرماندے جڑا بندہ اپنے اعمال دی زکات نہ دے سکدا ہوے بہن تے برا تے درود پڑھیا کرے. بلند صلوات سارے آقا پڑھ. میرے باہر میں آقا دی آمد و سلامتی تے بلند صلوات سارے آقا. علوی صاحب تقریباً تشریف لے آئے انہاں دے منبر تے آن تک. ٹھیک ہے میں انشاءاللہ ملک پاکستان دے نوار البوضا کریم سن بیٹھے ہو صبح تو لے کے ہوں تک تے علوی صاحب دے آن تک اگر تھوڑی اجازت ہوگی تو ایک میں فضیلت علی کا جملہ پڑھنا چاہتا اجازت ہے ہوں تک سارے بات کر سنے تو دل میں چاہتے میں بنیان کا حکم ہے کہ جس طرح تیرا استاد وسیم عباس بلوچ خطبہ پڑھ دے خطبہ پڑھ کے سن ایک جملہ فضائل میں سنا. جوان بیٹھے ہو اگر تھوڑی اجازت ہوگی تو چند میں ذکر میں آل محمد کرنا چاہنا حوصلہ افزائی جتھے سید مشتاق حسین شاہ صاحب پڑھ گئے ہوں ٹھیکدار کمبر صاحب جتھے مولا دے وڈے مدار خان پڑھ گئے ہوں ڈنور ڈنگ ذہن چو گے تو میں چاہنا کہ جڑے مولا آزاد کی بہن کی خیرات ہے اگر تو توجہ اور ذہن دے وچوں ایک گل کڈو کہ ڈنڈوت تو نہیں چنیوٹ کا پیا پڑھ رہے تو وقت میں خود پر سنانا درود پڑھو محمد والے محمد. سنا اللہ
قرآن جی کالک نملتم یا شام دا وقت ہے تے میں قرآن مجید فرقان حمید ایک آیت پڑھی ہے میری ذاکری دا 20 سال دا نچوڑ ہے اج میں ڈنڈور دی سرزمین تے دسنا چاہنا جڑے بندے آتے ہیں شیعہ دے اذاکران صرف ڈوڑے آتے ہیں دسنا چاہنا شیعہ دے اذاکران قرآن بھی آتا ہے قرآن دی تفسیر بھی آتی ہے ہاں جی اس وقت کی ذات میں اپنی ذاکری دا اور بے ہنگم نازم ممبر ڈپٹی کر کے بھائی جان پہ تشریف فرمان پروا شبد صاحب پنجی سفر بھی انشاءاللہ شاء اللہ مجھے اللہ ہوں آواز اس قابل نہیں لیکن میں اللہ اللہ دے رسول اور محمد دی دھی دی لعنت کرے نا اس کمینے بندے تے جڑا امام برگاہ دے وچ آ کے ریاکاری کردا ہے یا ریاکاری کرن تے مجبور کرے تو شکر الحمدللہ اس قابل ہم کہ وچ ٹائم بن گئے علی صاحب دا کہ میں اپنی ذاکری 20 سال کی ذاکری دا سب تو مشکل آواز بالکل اس قابل نہیں میں زمانے میں دسنا چاہنا کہ شیعہ دے اذاکرن صرف قرآن نہیں آتا قرآن کا ترجمہ بھی آتا ہے تفسیر بھی آتی ہے ہر شے آتی ہے پہلا جملہ کے اوکھے ویلے میں ویکھنا چاہنا کس کس بندے دے دل دے وچ علی اور قرآن ہے ہر مقام پہ ادرانا اگر دل وچ علی ہوئے زبان تے قرآن ہونا چاہیے زبان تے قرآن ہوئے وقت دل وچ علی ہونا چاہیے امام برگاہ دے آپ کے وچ آدھے آکاری کرے ذکر سننا ہے نبی مباس کو نہیں دیکھنا ذکر سننا ہے دل وچ قرآن ہوئے زبان تے بولو تصدق علی ہونا چاہیے اور اگر زبان تے علی ہوئے دل وچ قرآن ہونا چاہیے بعض بندے میراث بنا لیے شاید کسی خاص چیز دا نام علم ہے علم جڑا خاص چیز دا نام نہیں لباس دا نام ہے علم یا ہر شے اس بندے نوں لبدی ہے جس بندے تے علما لا عباس راضی ہوں تے میراث نہیں نہ کسی نہ کسی علاقے دی میراث ہے نہ کسی قوم دی میراث ہے نہ کسی لاکر دی میراث ہے نہ کسی عالم دی میراث ہے میں آکے دل وچ علی ہوئے دوار دی زبان تے قرآن ہونا چاہیے زبان تے قرآن ہوئے دل وچ علی ہونا چاہیے اپنی سرزمین تے اپنے علاقے دے منجن ہاشم لگا دلیل دے وا شان حجت خدا وچ میلان ہو جاوے قرآن انہاں دے نال اے قرآن دے نال قرآن انہاں دے نال اے قرآن دے نال بھلے نہیں قرآن انہاں دے نال اے قرآن دے نال 1600 میل دی منزل دے وچ امام حسین دا سر بھائی کمبر عباس نوکے سنا کے پردان دا ام حقیقتا انہا صحاب القاف ورنکی میں کانو من آیات عجبا حسین دا گھر کوئی نہیں سر نوکے سنا کے قرآن پڑھ داؤں دے 1600 میل دی منزل دے وچ میرے رب دا نال حسین زبان تے علی ہوے اللہ دی کی تے او تلا بول او بسم اللہ او بسم اللہ جی ہاں جی توجہ ہے سے بارے میں